امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے فوراً بعد انہاں یزیدیاں ظالمہ نے امام علی مقام دے جسد اقدس اس دے جسم پاک دے اتے گھوڑے دوڑا دیتے۔ عربیاں دا قانون سی کہ جدو کسے نو اپنے دشمن نو او دے مرد تو بعد انہوں توہین کرنا چاہندے سن تے او دی لاش تے گھوڑے دوڑان دے سن تاکہ او دی مزید توہین کیتی جائے۔ ان ظالمہ نے اعلان کیتا کہ جدی جدی لاش ہے اٹھا کے لے جاوے کیونکہ اسی گھوڑے دوڑان لگے ہیں۔ لوگ اپنی اپنی لاشاں دے وارث بن کے آئے۔ حضرت حر دا قبیلہ آیا تے حضرت حر دی لاش مبارک نو اٹھا کے لے گیا۔ سارے اپنے اپنی لاشاں لے کے ٹر گئے وارث، پر حسین علی مقام تے آپ دے پتراں تے بھانجیاں تے بتیجیاں دی لاشاں بکھریاں پئیاں نے، کیونکہ انہیں دی وارث تے یا سکینہ سی تے یا زینب تے یا زین العابدین سی۔ گرامی قدر حضرات، ظالمہ نے پھر گھوڑے دوڑائے، اپنے گھوڑا دیا ٹاپاں دے نال انہاں امام علی مقام دیا ہڈیاں مبارک توڑ دیتیاں، جس میں اقدس دے جتنے ٹکڑے کر سکے انہاں ظالمہ نے کیتے۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ دیتے آپ دے رفقا دے سر اقدس انہاں دے تن تو جدا کر دیتے گئے۔ امام حسین دے سر اقدس دی توہین اس طرح کر رہے کہ آپ دے سر اقدس نو انہاں نیزیاں دیا نوکاں تے لٹکا لیا۔ گرامی قدر حضرات، پر دوسرا رخ کیے، ادھر میرے امام علی مقام دی لاش دے گھوڑے پہ دوڑان دینے تے ادھر خیمے چ میرے امام دی بہن زینب اثر دی نماز پہ پڑھ دی۔ کربلا والیاں دا نال نال اصول ضابطہ قانون انہاں دی محبت دین بھی نال لے جو۔ امام زین العابدین فرما دینے کہ ساڈا قافلہ مدینے تو ٹریا، اسی مکے آئے، مکے تو ٹرے تے اسی کربلا آئے، شہادتہ دے کے قیدی بن کے کوفہ تے دمشق گئے تے اتھو واپس مدینے آئے۔ آپ فرما دینے نہ 6 مہینے دے اندر انیاں مصیبتہ دے باوجود میں اپنی پھپھو زینب دی ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں بیکھے آؤ۔ میرے امام دی بہن زینب اثر دی نماز دے سجدے پہ کر دیئے، جنہ موقعہ تے عورتاں وین کر دیئے نا، انہاں موقعہ تے حسین دی بہن زینب سجدے پہ کر دیئے۔ جے امام حسین دے آخری سجدے نو لکھاں سلام نے نا، تے لکھاں سلام نے پھر زینب دے سجدے آنو بھی۔ عورت ہمت صبر کٹھا نہیں ہوتا، اور سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انہیں شہادتہ کروا کے بھی اثر دی نماز پہ پڑھ دیا۔ ان ظالمہ یزیدیاں نے میرے امام علی مقام دے خیمے نو اگاں لا دیتی۔ امام حسین دے ہاتھ مبارک چ جڑی انگوٹھی سی نا، ایک یزیدی ظالم انگوٹھی اتار دا، انگوٹھی نہ اتری تے انگلی اتار کے لے گیا۔ امام علی مقام دی بیٹی سیدہ زینب خیمے دی اوٹے چ رو رہی اپنے بابا نو یاد کر کے۔ دوئی گٹھڑیاں سن میرے امام دے خیمے چو، گٹھڑیاں بھی لٹ کے لے گئے۔ سیدہ سکینہ رو رہی اپنے بابا وال ویکھ کے۔ ایک ظالم یزیدی کول تو گزریا، سیدہ زینب دے کنہ دیاں والیاں کھچ کے لے گیا تے سکینہ دے کنہ چو خون دا فوارہ نکلے، جدو سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا۔ سکینہ دوڑ کے اپنی پھپھو ول گئی ہاں۔ سیدہ زینب نے جدو اثر دی نماز دا ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی تے رو کے کہنے لگی پھپھو امی، ایک ظالم میرے کنہ دیاں والیاں اتار کے لے گئے، اب دیکھو میرے کنہ چو خون پہ نکل دے۔ سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے، عرض کر دیئے سیدہ پانی پی لے۔ پانی وال ویکھیا تے ویر دی پیاس یاد آئی، پیالہ ہٹا کے فرمان لگیاں بی بی جدہ ایڈا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے، اسے بہن کو لو پانی تے نہیں نہ پیتا جاندہ۔ اس عورت نے عرض کی تھی میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں وہ خون دے کے کربلا چے حصہ پا گئے، میرا پانی قبول کرو سیدو، میرا بھی کربلا چے حصہ پہ جائے۔ سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا تے خیال آیا کہ او 13 سال دا میرے ویر دا زین العابدین بے ہوش بخار دے نال،
تے ہووے نہ تے اپنے ویر دے پتر زین العابدین نو پانی پلاواں نوجوان سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ پانی دا پیالہ لے کے خیمے دے اندر آئیاں زین العابدین بخار نال بے ہوش نے سیدہ زینب نے سر چکے اپنی گودی دے اندر رکھے آؤ فرما دیا اٹھ وے پترات یتیم ہو گئے ہیں زین العابدین دے لب ہلے فرمان لگے کون ہے جیڑا پردیسیاں نال پیار پیا کرنا ہے فرما دیا وے پترات اٹھ تیری پھپھو زینب آئی آؤ اٹھ وے پترا یتیم ہو گیا پانی پی لائے زین العابدین نے اپنے لبا دے نال پیالہ ہٹایا واہ صبر والے ہوں کہن لگے پھپھو امی تسا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا میں پترا تو چھوٹا پہلے تو پی لائی زین العابدین نے عرض کی تھی پھپھی اما جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری بہن سکینہ نو پلا دیو او میرے نالوں بھی چھوٹی ہے فرما دیا میں پانی لے کے سکینہ دے کول آئی سکینہ دے لبا دے نال پانی دا پیالہ لگایا سکینہ ہٹا کے کہن لگی پھپھی اما پہلے میرے ویر زین العابدین پلایا جائے فرما دیا نہیں بیٹی میں پانی لے کے گئی سا وہ کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ نے پھپھو کو پیالہ پکڑیا کربلا بل دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی کتھے چلی ہے سکینہ مڑ کے کہن لگی پھپھی اماں جے پہلے چھوٹے ہی پانی پینا ہے میں اصغر نو پلاؤن چلی ہاں او میرا ویر میرے نالوں بھی چھوٹا ہے میں اپنے ویر نو قبر چ پانی پلاؤن چلی ہاں خیمیاں والے دیاں چیخاں نکل گئیاں سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا حسین دی سکینہ پھر پیاسی رہ گئی نیازاں فرما دینے اے طاقت ہوندیا انہاں زور نہیں لایا او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹرے گئے اے دین دنیا دے سائیں زینب جا کے نہ تے سکینہ نے چکے گودے چلے آ کے نہ تے اپنے خیمے چ بیٹھیاں تھپکی دے رہی ہیں ادھر مغرب دی نماز دا ویلا ہویا نا سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز دی نیت کی تھی نماز تو جدو وظائف تو فارغ ہوئیاں تے فرما دیا میں ویکھیا تے خیمے وچ کدھرے سکینہ نظری نہ جاوے فرما دیا میرا دل ڈھول دے حسین دی بیٹی میرے ویر دی بیٹی میری جان سکینہ کتھے گئی آپ فرما دیا میں ایک خیمے دوسرے چ تیسرے چ ڈھونڈ رہی ہیں سکینہ نظری نہیں آ رہی کنا بچ حسین دی وہ آخری گل پہ گونج دیئے میری سکینہ دا خیال رکھے آجائے سیدہ زینب فرما دیا ادھر عشاء دی نماز دا ویلا ہو گیا آپ فرما دیا میں عشاء دی نماز پڑھی نا ادھر یزیدی ظالم اپنی جھوٹی فتح دا جشن منا رہے امام علی مقام رضی اللہ تعالی عنہ تے نبی دے پتران دیاں لاشاں او کربلا دے میدان چ بکھڑیاں پیاں نے نوجوانوں سیدہ زینب فرما دیا عشاء دی نماز پڑھ کے میں پھر سکینہ نو ڈھونڈ رہی سکینہ نظری نہ جاوے سیدہ زینب فرما دیا میں ڈھونڈ دیا کربلا والے ٹری جا رہی آپ فرما دیا آنے اندھیرا بھی گہرایا ہو گیا سکینہ بھی کدھرے نہیں پہ مل دی فرما دیا میں ٹری ٹری کربلا دے میدان چھے آئی میں بیکھیا میرے حسین دی سکینہ اپنے بابا دی لاش دے قدمہ نالی پڑھ کے لیٹی ہے رو کے فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی ایتھے کی پہ کرنی ہے سکینہ اپنی پھپھر جفا مارے آؤ کہن لگی پھپھی اماں تو انہوں پتہ میں بابا دے سینے دے سونی ہوں میں اپنے بابا دے سینے دے سونی ہوں فرمایا نہیں سینے دے سون والی ہے اج قدمہ کیوں لیٹی ہے
عرض کی دی پپو جان سینہ سارا تیرہ نل چھلنی ہو گیا ہے سینے تے جگہ نہیں ملی میں اپنے بابا دے قدمہ سو گئی ہوں سیدہ زینب فرما دیا میں خیمے بلے کے ٹری سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے چ پھر جاواں یہ وعدہ کرو روز سینے تے سلام نایا کرو گے نوجوانوں سارے چیخا مار کے رو رہے سکینہ بابا بابا کر دی ہے اج پہلی رات ہے جڑی زینب نے اپنے ویر دے بغیر گزارنی ہے جڑی سکینہ نے بابا بغیر گزارنی ہے نیازہ فرما دینے او گڑی رل بیٹھن والی جد یاد بندے نو آوے قسم خدا دی قسم خدا دی او چیر کلے جاوے اے آر پہ کھڑی فرما دینے لمبی رات بھی چھوڑے والی اے گزری سے پریاں دی خبر لے آوے کون محمد اے سجنا دور گیا دی 7 سال دی لاڈلی جی بچی جڑی مکے تے ٹری تے کربلا تک آئی انہیں چاچے دے بازو کٹ دے ویکھے انہیں ویران دیاں بوٹیاں ہوں دیاں ویکھے انہیں اپنے بابا دی لاش تے گھوڑے بھی دوڑ دے ویکھے پتہ نہیں سیدہ سکینہ نو اللہ نے کیویں دا حوصلہ دیتا ہوئے گا نوجوانوں 10 محرم الحرام گزریا تے جڑی 11ویں محرم دی رات آئی نا پہلی رات ادھی رات و رات ڈھلی تے سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا اے جنگل بیابان ہے تے ایتھے کوئی جانور کو درندہ آکے ساڑیاں لاشاں نو نقصان تے توہین نہ کرے تے میں پیرا نہ دے وہاں سیدہ زینب فرما دیا کہ میں ایک تلوار پکڑی او امام حسین والی تلوار او جڑی بابا مولا علی والی تلوار سی تلوار پکڑ کے نہ تے سیدہ زینب پہرا پہیاں دے دیا لاشاں کٹھیاں کر رہی ہیں ایک لاش آؤ چکے لیا دیا تے لیا کے کٹھی کر دیا کدے آؤں دی لاش اٹھا کے لیا دیا کدے محمد دی کدے عباس دی کدے قاسم دی کدے اکبر دی ساریاں لاشاں 71 لاشاں دا ڈھیر 72 لاشاں دا ڈھیر لگایا سیدہ زینب نے اس عورت تے اس بی بی دا حوصلہ ویخ 72 لاشاں دا ڈھیر لگا کے نہ تے سیدہ زینب پہرا پہیا دے دیا اچانک آپ نے نا ادھی رات و رات ڈھلی تے ایک سایہ نظری آیا زینب زین اب یہ فارسی وچ زین اب پڑھئے تے دا مطلب بندہ ہے باپ ورگی بیٹی علی دی تے باپ ورگی سیدہ زینب حوصلیاں دا پہاڑ حوصلیاں دا تے صبر دا کوہ حمالیہ آپ صاحب الویکھیا تے پکار کے فرمان لگیاں وے آن والیا وے ذرا دھیان نہ لاویں اگے محمد شیر ستے ہوئے نہیں وے ویکھی کدھر تیری سواری دے ٹاپاں دے نالے نہ دی لاشاں دی توہین نہ ہوئے آپ نے ویکھیا کہ سوار ٹرے آ رہے جدو قریب آیا تے آپ نے ویکھیا دے چہرے تے نقاب ہے انہیں آ کے نہ دو نکیاں نکیاں لاشاں والے اشارہ کیتا تے پوچھ دے اے لاشاں کی دیاں نے ماں سی نا تڑپ کے فرمان لگیاں میں پردیسان دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھیا آ دو لاشاں کی دیاں نے فرمان لگیاں میرے ویر حسین دے پتران دیاں لاشاں نے پوچھیا او لاش کی دیئے اکھیا میرے ویر حسن دے پتر دی لاش ہے او عباس دی لاش ہے او قاسم دی لاش ہے او اکبر دی او آن تے محمد لیٹے نے آن والا ٹرے آ جا رہا سیدہ زینب بابا دے کے فرمان لگیاں بے آن والے جاندی واری دس جا تو کون انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا تے نالے آواز دے کے آکھیا مارے آواز نبی نے اگوں اے فرمان سنایا
غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھن آیا سیدہ ویکھ کے فرمان لگیا نانا آئے نے عرض کر دیا نانا جی میرا پتر اکبر جائے او میرا پتر آنٹ محمد جائے او میرا لال قاسم جائے نانا جی جڑا حسین دا منہ چم دے رہے ہو او ویکھو یا جو سے چہرے دے ہوتے انہا ظالمان کربلا دی روح جوڑ جمائی جائے عرض کر دیا نانا جڑے حسین موڑیاں تے چکے پھر دے رہے ہو انہا ظالمان حسین دیا ہڈیاں توڑ دیتی آج میرے ویر حسین دے ٹکڑے کر دیتے ہیں رو کے کہن لگیاں نانا اجی آئے اس بدلہ لے کے جایا جائے پیار کر کے فرمایا نہیں دھیے رونا میں ہن نہیں آیا میں سویر دے کربلا دے اندر ساؤ اج میں بیکھنا چاہتا سا امتحان لین والا کی میں لین دے دین والے کی میں دین دے وہ جڑا بے نیاد ہے کیویں امتحان لیندا تے محمد دے پتر کیویں امتحان دے دے تے میں اپنے پتراں دی امتحان آپ دلوانا جا سا سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے وہ رات انجی گزار دی تھی 11 محرم دی سویر طلوع ہوئی نا انہاں یزیدیاں ظالمہ نے اپنیاں لاشاں تے دفن کر لئیاں پر رسول اللہ دے پتران دیاں تے انہاں دے حواریاں دیاں لاشاں انجی کربلا دے میدان چ بکھریاں امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو ظالم یزیدیاں نے جدوں کربلا دے میدان چ ظلمن سجدے دی حالت وچ شہید کیتا حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھا کہ حضور کربلا دے میدان آپ دے دادا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو کتنے زخم لگے کیونکہ بعض روایات دے اندر لکھے کہ 72 زخم آئے بعض نے آکھیا کہ 82 زخم بعض نے آکھیا 103 زخم آئے حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ بہتر ہے کہ نہ پوچھ انہیں عرض کی تھی حضور جو تسی نہ دسو تے کون دسے گا آپ نے فرمایا کہ کربلا چ میرے دادا حسین نو اتنے زخم آئے سن کہ جتنے قرآن دے حرف نے اور کتب دے اندر لکھیا کہ ایک ایک بال دے نیچے کئی کئی زخم اور ایک ایک زخم دے اندر کئی کئی زخم سن حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ تو پوچھا گیا کہ حضور کربلا دے میدان اندر امام علی مقام رضی اللہ تعالی عنہ اپنے گھوڑے تو زمین تے کتنی دیر چ تشریف لے آئے تو آپ نے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے عرض کی تھی حضور گھوڑے تو زمین تے ڈگ دیا 1 منٹ نہیں لگدا امام حسین نو 9 کیوں لگے تو آپ نے فرمایا کہ 9 منٹ تک میرے دادا حسین نہ گھوڑے تے سن اور نہ زمین تے سن حضور کتھے سن فرمایا 9 منٹ تک یزیدی میرے دادا حسین نو اپنے نیزیاں دیا نوکاں تے چکے پھر دے رہے سن ایک یزیدی دوسرے وال سٹ دے تو دوسرا یزیدی تیسرے وال سٹ دے لوں امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا زخمی ہو گیا گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت تک ایک کربلا آئے اور کربلا دا دوسرا رخ اتھو شروع ہوں دے جدو حضرت امام علی مقام دی شہادت ہو گئی امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت تک حسین حسین سنت زینب زینب سی مگر شہادت حسین دے بعد حضرت سیدہ زینب میرے امام دی بہن آپ حسین بن گئی ایک کربلا اووے جڑی حسین نے دیکھی ایک کربلا اووے جڑی حسین دی بہن زینب نے دیکھی
اج اسی اس کربلا دا ذکر کریں گے جڑی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے دیکھی۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی این شہادت دا وقت ادھر کربلا چ میرے امام دی شہادت ہو رہی ہے اور آپ نو ذبح کیتا جا رہا، شمر لعین سینے تے بیٹھ کے آپ نو ذبح کر رہے۔ ادھر مدینہ طیبہ چ اسی وقت حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ میں دوپہر ویلے آرام کر رہا تھے، میں خواب وچ دیکھا کہ نبی کریم علیہ السلام تشریف لے کے آئے میرے خواب دے اندر، اور حضور بڑے پریشان نے۔ نبی کریم علیہ السلام دی داڑھی مبارک تے حضور دیاں زلفاں وچ گرد تے غبارے دھوڑے۔ میرے آقا علیہ السلام دی بارگاہ چ حضرت عبداللہ ابن عباس نے عرض کی تھی، یا رسول اللہ کیوں پریشان ہو؟ فرمایا میں کربلا دے میدان چو آ رہا، اج میرا حسین ظلم نال شہید کر دیتا گیا ہے۔ اسے ہی وقت حضرت ام سلمہ ام المومنین رضی اللہ تعالی عنہ فرما دیا میرے خواب چو بھی حضور آئے، اور میں دیکھیا کہ نبی کریم دی داڑھی اور زلفاں وچ گرد و غبارے، انج محسوس ہو رہے جو نبی کریم کسے لمبے سفر تو واپس آئے نے۔ عرض کر دیا یا رسول اللہ تسی اتنے غمگین تے دکھی کیوں، یہ حالت کیوں بنائی؟ سرور کائنات نے رو کے فرما ام سلمہ میں کربلا چو آ رہا میرا حسین شہید کر دیتا گیا ہے۔ ام سلمہ فرما دیا نا کہ میری آنکھ کھلی، میں دوڑ کے اسے شیشی وال ویکھیا، جڑی شیشی دے وچ میں مٹی رکھی سی کربلا دی، جڑی کملی والے نے منو حسین دے بچپن عطا فرمائی سی، تے فرمایا سی ام سلمہ یہ مٹی نو سنبھال کے رکھی، جس دن مٹی خون بن جائے سرخ ہو جائے سمجھی میرا حسین شہید ہو گیا۔ ام المومنین فرما دیا میں دیکھیا کہ مٹی سرخ رنگ دی ہوگی، خون بن گیا۔ پتہ چلے آ کے کربلا دے میدان چ نبی پاک بھی موجود سن، اور اے دیتے دیگر روایات بھی ملتی ہیں۔ نوجوانوں جدو امام علی مقام نو شہید کر دیتا گیا، اسی وقت سورج نو گرہن لگ گیا، ساری کائنات دے اندر اندھیرا چھا گیا، آسمان تو خون دی بارش شروع ہوگی، آسمان بھی رو رہے ہیں۔ مدینہ طیبہ دیاں گلیاں چ جنات دے رون دیاں آواز آئیاں، جن رو رہے چیخاں مار مار کے رو رہے۔ ام سلمہ فرما دیا کہ 50 سال میں جنات دی آواز نہیں سنی، نبی پاک دے وصال ویلے سنی یا حسین دی شہادت ویلے سنی۔ امام علی مقام دی شہادت دے فوراً بعد بیت المقدس دے اندر جیڑا بھی پتھر اٹھایا جاندہ ہے او دے نیچے تو خون ابل دے۔ مفسرین سیرت نگار اور تاریخ نگار لکھ دیں کہ یہ جڑی شام دے ویلے مغرب دی طرف آسمان تے سرخی ہوندی ہے نا، امام ابن سیرین نے ارشاد فرمایا کہ امام حسین دی شہادت تو پہلے اے آسمان چو سرخی نہیں سی، یہ جڑی شفق دی سرخی ہے اے امام حسین دی شہادت دے بعد آئی، کہ روزانہ شام نو سورج ڈوبدا بھی حسین دی یاد چروندہ ہے۔ گرامی قدر حضرات، امام حسین رضی اللہ تعالی عنہ دے قافلے دا اونٹ ذبح کیتا، دوپہر دا کھانا کھاون لگے یزیدی، امام حسین دے قافلے دا اونٹ ذبح کر کے نا جدو سالن بنا کے تے این وقت تے کھانا کھان بیٹھے، سارا سالن خون بن گیا، ادھے چو اتنی بدبو آئی کہ کوئی کھان دے قابل ہی نہیں۔ ایک یزیدی ظالم نے آکے نا تے حضرت امام زین العابدین نو کوڑا ماریا، تے کوڑا مار کے کہنے لگا تو تسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے؟ آپ نے فرمایا کیوں؟ کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے تے سالن بنایا، اتنی محنت کی تھی تے سارا سالن خون بن گیا۔ آپ نے فرمایا میرے قافلے دا تے کوئی اونٹ بیمار نہیں۔ فرمایا ظالموں میرا کیڑا اونٹ ذبح کیتا جائے۔ ایک یزیدی ظالم بول کے کہنے لگا او جڑا کتار دے اندر 5ویں نمبر تے اونٹ سی اساں او ذبح کیتا ہے۔ زین العابدین دی چیخ نکل گئی، رو کے فرمان لگے ظالمہ انہوں کیوں ذبح کیتا ہی؟ اس اونٹ تے بہ کے میرا ویر اکبر مدینے آیا سی۔
سیدہ زینب فرما لگیاں زین العابدین پترا ان ظالمہ نو کہہ دے کہ قانون بدل گئے جے اساں جتنا ذبح ہونا سی تو سانو کر لیا ہن ذبح ہون دیاں واریاں تو ہڈیاں آ گئیاں جے اللہ دی قدرت دا قانون بدل گیا ہن رب نے حسین دے قافلے دا کوئی جانور بھی ذبح نہیں جے ہون دینا ہن واریاں تو ہڈیاں ساڈے امتحان مک گئے تو ہڈے شروع ہو گئے جے نوجوانوں میں اختصار نال عرض کراں جدوں 3 دن کربلا دے میدان وچ رہ کے نہ ظالماں نے اپنی لاشاں دفن کیتیاں امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں میں بکھریاں سر اتار لے نیزیاں دی نوکاں تے لٹکا کے جدوں قافلہ کربلا تو ٹرن لگا نا تے رسول اللہ دیاں بیٹیاں نو قیدی بنایا گیا سیدہ زینب ورگیاں شہزادیاں نو جدوں قیدی بنایا گیا رسول اللہ دے گھر وچ پلن والیاں اور جنہ دے سر دا وال کدے آسمان دے چند تے سورج بھی نہیں ویکھیا انہاں نو جدوں قیدی بنایا گیا امام زین العابدین 13 سال دے امام حسین دے پتر دے پیراں وچ بیڑیاں پا کے ہتھاں چ ہتھ کڑیاں پا کے باپ دے سر والا نیزہ زین العابدین نو پکڑا دیتا باپ دے سر وچوں خون دے قطرے پتر دے چہرے تے پہ ڈگدے نے لیاؤ تاریخ وچ کوئی ایویں دا منظر کہ باپ دے سر وچوں خون نکلدا ہوئے تے پتر دے چہرے تے ڈگدا ہوئے واہ زین العابدین تیرے حوصلیاں تو بھی قربان جاواں 40 اونٹاں دی قطار اونٹاں تے پلان بھی نہیں رکھے گدیاں بھی نہیں رکھیاں نگیاں اونٹاں دیاں پشتاں تے محمد دیاں بیٹیاں نو بٹھایا کہ انہاں نو ہڈیاں چبن اونٹاں دیاں انہاں نو تکلیف ہوئے رسول اللہ دیاں بیٹیاں نو بہواں نو اطرت رسول نو انہاں ظالماں نو اونٹاں دیاں نگیاں پشتاں تے بٹھایا قافلہ ٹرن لگا نا جدو کربلا دے میدان چ ٹرن لگا 40 اونٹاں دی قطارے تے جدو سیدہ سکینہ دے بیٹھن دی واری آئی او 40ویں اونٹ تے واری سکینہ دی آئی سب تو پہلے اونٹ دے اگے اگے امام زین العابدین نو پیدل ٹوریا بیڑیاں پا کے ٹوریا باپ دے سر والا نیزہ ہاتھ چ پکڑا کے ٹوریا سیدہ زینب فرمان لگیاں پترا انہاں ظالماں نو کہہ دے تساں ساڈی کوئی نہیں مننی ایک مان لو جدو کربلا چ ٹرن لگے تو میری ویر دی لاش دے کولو گزریا جے میں جانتی واری اپنے ویر حسین نو مل جاواں نوجوانوں میں کیڑا رنگ پیش کراں اے بی بی زینب قیدن بن کے شام والے جدو چلی کب گیا سی عرش خدا دا نال قبر رسول دی حلی جڑے ویلے یزید امام حسین دی لاش دے قریب تو قافلہ لے کے گزرے سیدنا امام زین العابدین اپنے باپ دی لاش تے لیٹ گئے سیدہ زینبی اونٹ تو نیچے آ گئی آگے اپنے ویر نو جپا مارے فرما دیاں بے ویرہ ٹر چلیاں بے ویرہ اٹھے اپنی بہن نو جاندی وری سینے لا لے بے ویرہ اسی ٹر چلے اج میرے کو توفیق دی میں تیری قبر بنا کے جاندی پر ویرہ میں کی کراں انج میں جدو مدینے جاواں گی جا کے میں نانے نو سارے حال سنا کے آواں گی عرض کر دیا نے بے ویرہ اج کدے میں نو رب توفیق دیندا نہ ایویں دی بددعا کر دی سارے یزیدی کربلا چ مر جاندے پر اسی اج میں راضی ہاں جویں خدا راضی ہے اج اسا صبر کرنا ہے اے اپنا ظلم کری جان اسی اپنے صبر کر کے وکھاواں گے نوجوانوں میں کیڑا رنگ دیواں سیدہ زینب قیدی بن کے نوجوانوں جڑ ویلے کربلا چ ٹریاں عاشق دی روح تڑپ گئی تے عاشق بول کے کہندا سانو پتہ کی ویر دی لاش جس دم اے چھڑ کے ٹر دیے بہن تے کی ہاں دا پوچھو زہرا تو پتر دی لاش تے جدو تڑف حسین پہ کی ہوندا پوچھو زہرا
نیزے دینوں کے تے جدو طرفے حسین تے کی ہوندا سیدہ زینب دا قافلہ کربلا چ جا رہا نوجوانوں میرے نبی دے پتران دیاں لاشائیوں میں کربلا چ بکھریاں نے قافلہ جڑ ویلے ٹردا ٹردا کربلا چ نکلے آؤ نوجوانوں راج ایک بازار آیا ایک کسائی بکری پیا ذبح کر دائے امام زین العابدین نے بکری ذبح ہوندی ویکھی تڑپ کے فرمان لگے ہو کسائیہ ٹھہر جاؤ انہوں پانی پلایا ہی کہ نہیں کسائی کہنے لگا آج منوں پتا ہے منوں مسئلہ یاد ہے کہ جانور ذبح کریے انہوں پانی پلا کے کری دیں فرمان دینے ہو ظالموں وہ جانورانوں پانی پلا کے ذبح کر دیں سانوں پیاسا ہی ذبح کر دیتا جائے نوجوانوں قافلہ ٹردا لگا جا رہا بازاراں چ گزر دے جا رہے امام زین العابدین نیزہ پکڑ کے اگے جا رہے میرے امام دی بیٹی سکینہ 40ویں اونٹ تے بیٹھی ہے وہ بیٹی جڑی ہر ویلے بابا دی گود وچ کھیڈن والی نوجوانوں جدوں شام دا اندھیرا ہویا سکینہ دور اپنے بابا دا چہرہ ویکھدی ہے کدے نیزے دی نوک تے حسین دا سر نیواں ہو جاندا ہے سکینہ اونٹ تے اٹھ کے کھڑی ہو جاندی ہے کدرے بابا نظری آ جان سکینہ بابا بابا کر کے روندی ہے جدوں اندھیرا ہو گیا سکینہ مو بابا نظری نہیں آ رہی سکینہ اونٹ دی پشت تے اٹھ کے کھڑی ہو گئی انہیں جڑے ویلے ویکھیا بابا نظری نہیں آ رہی سکینہ رو کے کہنے لگی بابا مینوں چہرہ نظری نہیں آ رہا ایک یزیدی نے سکینہ دے چہرے تے تھپڑ ماریا حسین دی بیٹی سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئی اولاداں والے قافلہ ٹردا جا رہا سکینہ بابا بابا کر دی روندی جا رہی میرے امام دا قافلہ ٹردا جا رہا اچانک حسین دے سر والا نیزہ زمین چ کھپ گیا یزیدی زور لگاندے نے نیزہ اکھڑدا کوئی نہیں ایک یزیدی نے آ کے زین العابدین کوڑا ماریا کہنے لگا پوچھ اپنے بابے کو ٹردا کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑے عرض کی تھی بابا ہن کوڑے نہیں کھدے جاندے بابا دسو ٹردے کیوں نہیں حسین دے لباں چ آواز آئی پترا کیویں ٹرا میری سکینہ اونٹ تو ڈگ پئی امام زین العابدین کہنے لگے پھپھی اماں میرے پیراں وچ بیڑیاں نے ذرا دوڑے آ جائے ویکھیا جے سکینہ کتھے رہ گئی ہے نوجوان رات دا اندھیرا سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں ویکھیا نکی جی سکینہ ریت تے لیٹی ہے ریت کے کہہ رہی ہے اکبر ویرا مینوں لے جا قاسم ویرا مینوں نال لے جا جدوں کچھ دی آواز نہ آئی تے رو کے کہنے لگی بابا تسی ٹھہر جاؤ سکینہ ڈگ پئی جائے بابا اپنی سکینہ نال لے جاؤ سیدہ زینب نے سکینہ چکے سینے نال لایا اپنے اونٹ دے لے آ کے گودی چ بٹھا کے تھپکیاں دے رہی سکینہ نے کہ سوال کر دیے کہہ دیے پھپھی اماں بابا نے کدوں ہونا ہے اسا مدینے کدوں جانا ہے میں اپنی بہن سورہ کل جانا ہے سیدہ زینب سینے لگا کے رہی جا رہی ہوں تیرے بہو دے قلم دی نوک دے عرض کرا آپ فرما دینے چڑھ وچنا وکریں رشنائی تارے ذکر کریں دے تیرا تیرا ذکر کریں دے تارے وہ گلیاں دے بچ پھرن نمانے اے لالا دے پنجارے وہ شالا مسافر
کوئی نہ تھی وے ککھ جنا تھی بھارے وہ تاڑی مار اڑانا پاہو اسی آپے اڈن آرے ڈٹو رہا جا رہا ایک بازار چ گزرے تے لوگ کوٹھے تے چڑھ کے تماشا دیکھ رہے کسی نے کھجوراں تے چھہارے سٹے ایک کھجور آ کے نا تے سیدہ سکینہ دی گود چ ڈگی لوگوں کئی دنہ دی حسین دی پکھی بیٹی کھجور جب گو چ ڈگی نا وہ نکی جی بچی نے کھجور اٹھا کے منہ چ ڈالی سیدہ زینب نے منہ چ انگلی ڈال کے نا تے کھجور نکال لے فرما دیا نا نہیں سکینہ کدھر صدقہ ہی نہ ہوئے اسی سیدادیاں ساڑھے تے صدقہ حرام ہے کیونکہ سارا جگ تے ساڑھے صدقے تے پل دے فرمایا نیتی ہے جتھے انہیں دن صبر کر لیے 2 گھڑیاں ہور صبر کر جا قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر پکا کے وندی رہے گی مسلمانوں میں کیڑا رنگ دے امام زین العابدین روندے کدے باپ دے چہرے والے ویکھ دے کدے پیچھے ویکھ دے ایک بی بی آ کے نا تو سیدہ زینب نے فرما دیا زینب رو نا تو بھی زینب تیرا ویر بھی شہید ہویا نا تیرا ویر بھی بچھڑیا تے ایک یوسف علیہ السلام دی بہن بھی او دا نا بھی زینب سی او دا بھی ویر بچھڑیا سی تیرا بھی ویر بچھڑیا نہ رو سیدہ زینب فرما دیا او بھی زینب سی تے ماں بھی زینب ویر او دا بھی بچھڑیا تے ویر میرا بھی بچھڑیا پر او دے تے 12 ویر سن میرا حسین آپ فرما دیا تینوں اے نہیں پتا 40 سالہ بعد اس زینب دا ویر تے پھر مل پیا سی آپ فرما لگیا نہیں بی بی من تو سلیاں دینا والی ہے فرما دیا نے 40 سالہ پچھوں یوسف اے مل پیا باپ دے بھائیاں پر روز قیامت کی کر دے گیا اے میرا ویر جدائیاں ایک بابا یا کہ زین العابدین کہہ لگا پترا رونا تو کلہ کیا دینی بنے رب دا نبی یوسف بھی کیا دی بنے آسی پترا او دے بلوے کے چپ کر جاؤ زین العابدین فرماؤن لگے بابا انہوں کی پتہ ہے میں کیوں پیا رونا اللہ دے قرآن نے فرمایا کہ یعقوب دے کہ یوسف بچھڑے آؤ یعقوب نہ روئے یعقوب دیا کھا دی بے نائی چلی گئی اللہ نے فرمایا من الحزن اللہ دے نبی دیا رو رو کے اکھیاں چلیاں گئیاں فرمایا ہوتا ایک یوسف گیا سی میرے سارے یوسف ٹر گئے فرمایا دس بابا رواں میں کیوں نہ آپ فرمان لگے بابا ایک قید یوسف دی قید عبد دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں کربلا تو ظالم پہلے رسول اللہ دیا بیٹیاں نو قیدی بنا کے تے کوفے وال لے کے گئے کہ پہلے ابن زیاد دے دربار چ پیش کیتا جائے جدو آیا نا کوفے دا بازار تے سیدہ زینب رک گئی ٹر دیاں نے یزیدی ظالم فوجی 750 فوجی انہیں ظالمہ نے رسول اللہ دیا بیٹیاں تے پہرے دار نال ٹورے نوجوانوں 350 ایک طرف تے 350 یا 400 ایک طرف انہیں چند افراد دے واسطے انہیں ظالمہ نے اتنے فوجی کھڑے کیتے
ابن زیاد نے ظالم نے اعلان کر دیتا کہ باغی آ رہے نے معاذ اللہ حکومت دے باغی انہیں نہیں لوگوں نے دسیا کہ یہ تو حسین آ رہے نے انہاں دیاں بیٹیاں نے جنہ دے گھر قرآن نازل ہوندا رہے انہیں آکھیا کوٹھیاں تے چڑھو تے تماشا ویکھو میں لوگوں نے دساں کہ جڑے یزید دی حکومت نہ بغاوت کریں گے انہاں دے نال اسی کیڑا سلوک کریں گے لوگ کوفے دے کوٹھے تے چڑھ گئے انہوں نے تے پتہ ہی نہیں کہ امام حسین تے آپ دے رفقا آ رہے ہیں انہاں ظالمہ نے کوفے دی گلیاں چ اعلان کیتا کہ حکومت دے باغی آ رہے ہیں قیدی بنا کے لے جا رہے ہیں جڑے ویلے کوفے دے بازار چ گزرن لگے سیدہ زینب رک گئیاں امام زین العابدین قریب آئے تے آکھیا پھپھو چلدی کیوں نہیں فرما پترا ایک ویلا سی جدو میرے بابا علی خلیفہ بنے نا تے آپ نے خلافت دے دور چ مدینہ چھڑ کے تے کوفے نو دار الخلافہ بنایا تے انہاں گلیاں چ میں اپنے ابو علی دے نال شہزادی بن کے گزری سا اج وہی گلیاں نے وہی لوگ نے تے وہی زینب انہاں گلیاں چ میں کدے شہزادی بن کے گزری سا اج قیدی بن کے کیویں گزراں زین العابدین نے عرض کی تھی پھپھو اماں ادو بھی اسی صابر ساں تے اج بھی اسی صابر ہاں سیدہ زینب جدو ویلے کوفے دی انہاں گلیاں چ انہاں گیٹ تے بازاراں چ گزریاں نا جدو کدے شہزادی بن کے گزریاں سن تے کوفے دیاں عورتاں نے پھلاں دیاں پتیاں نال شہزادی دا استقبال کیتا اج ظالم اسے زینب نو انہاں گلیاں وچ قیدی بنا کے گزارے سیدہ زینب دا قافلہ جدو گزریا تے کمائی وڈیری سکی روٹی دے 2 ٹکر لے کے آئی سینے تے ہاتھ رکھ کے سنیا جے اور مائی نے سیدہ زینب نے جو روٹی دے ٹکر دے کے پیش کیتے تے کہنے لگی بیٹی تو قیدن بھی لگنی ہے تے پردیسن بھی لگنی ہے تے پکھی بھی لگنی ہے روٹی کھا لے سیدہ زینب نے جدو روٹی وال ویکھیا تے موٹے موٹے اتھرو اکھاں چائے یہ او زینب جڑی مدینے دی سب تو امیر عورت سی جدہ شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر تاجر سی او دیڑی مدینے چ اینی سخاوت کر دی سی کہ امام حسین ورگے سخی نے بھی ایک دن آکھیا باجی زینب تھوڑی سخاوت کریا کر کو بچیاں لی بھی جوڑ کے رکھ تے زارہ دی بیٹی نے فرمایا ویرہ منو انج لگدا رب منو دیندہ ہی ونڈن واسطے لے او زینب جڑی آپ ونڈن والی سی جدو بازار چمائی سکھی روٹی دے ٹکر کے کیتے نا سیدہ زینب رو کے تے روٹی دے ٹکر پیچھے کر کے فرما لگی ہیں اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں اماں ویکھے کدھر صدقہ تے نہیں مائی نے نا سیدہ زینب وال بڑی حیرت نال ویکھیا تے کہنے لگی نہیں بیٹی تو کون ہے آپ فرما دی اماں کیوں پوچھنی ہے تے مائی کہنے لگی نہیں دھیے میں نے تیرے بچو نا مدینے والی فاطمہ دی خوشبو پیان دیا آج انہیں مہینے دے بعد پردیساں چ ماں دا نام سنے ہو سیدہ زینب دھاڑا مار کے رو پئیاں فرمایا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی نہیں دیئے جدو میں جوان سما مدینے بس دی رہی نبی دی بیٹی زہرا دے گھر نوکرانی رہی ایک دن میں نبی دی بیٹی فاطمہ دے کول بیٹھی ساؤ سیدہ نے فرمایا اماں کتھوں دی رہن والی ہیں میں کہا سیدہ میں کوفے دی رہن والی ہوں کہ نبی دی بیٹی نے کہا اماں کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں چک قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو بھوک لگی ہوئے گی کھانا کھلا دیویں کہ دھیا جو میرے کل کھانا تے کوئی نہیں پر میں سکی روٹی دے ٹکر لے آئی ہوں میں نبی دی بیٹی دے گھر کام کر دی رہی ہوں فرمایا اماں اس ویلے دی کو گل سنا دے مائی کہن لگی نہیں دھیا کی دساؤ میں نبی دی بیٹی زہرا دے گھر کام کر دی رہی ہوں انہاں دنوں چ نبی دی ایک بیٹی دی بیٹی سی او دا نام زینب سی میں زہرا دی بیٹی نو لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب رو کے فرمان لگیاں اماں دیان نال ویکھ لے میں نبی دی آئی بیٹی زینب میں زہرا دی بیٹی زینب جنوں لوریاں دیندی رہی ہیں
مائی نے قدم پھڑ لے کہن لگی ربا مینوں اج دا دن کیوں بکھایا مینوں موت دے دیندو جنہ دا نام کدے لوگاں بازاراں چ نہیں سی لے آؤ کہ ظالم انہاں نبی دیاں پردہ دار بیٹیاں اج قیدی بنا کے بازاراں چ لے آئے قدم پھڑ کے کہن لگی سیدہ جاندی واری دعا کری جاؤ سیدہ زینب نے ہاتھ چکے عرض کی یا اللہ اس مائی نے پردیساں چ سانوں اپنا پرونا بنایا ہے قیامت دیاڑے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں نوجوانوں ملک جنہ تھی شرما کریں دے رب کریں پڑے آیاں قیدی بن کے شام چلیاں او علی دیاں جائیاں ہن کوفے تو دمشق تک جانا ہے دمشق ملک شام دا شہر گرامی قدر حضرات کوفہ عراق دا شہر پھر دوبارہ سفر شروع ہو گیا قافلے نو جنگلاں چو لے کے جا رہے اس جنگل دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے اس گرجے دی دیوار دے نال ایک یزیدی جدا نام سی ابو الخنوق او دی ڈیوٹی لگی کہ آج حسین علی مقام تے انہاں سارا دی حفاظت تو کرنی ہے تو رات جاگنا ہے انہیں گرجے دی دیوار دے نال نیزہ لگایا تے آپ ٹیک لگائی تے او دی بھی اکھ لگ گئی سارے یزیدی سوتے انہیں خواب وچ ویکھیا کہ فرشتہ دوڑ دا رہے تے لوگاں نو کہہ رہے ہٹ جاؤ نبی پاک اپنے دوترے نو ملن آ رہے ہیں ابو الخنوق کہندا خواب وچ میں بھی اٹھ کے کھلو گیا کہ میں بھی نبی دا کلمہ پڑھے فرشتے نو کہنے لگا مینوں بھی حضور دی زیارت کرائیں میں بھی مسلمان ہاں فرشتے زور نہ تھپڑ ماریا کہنے لگا لعنتیا نالے نبی دے پتراں نو مارنا تے نالے زیارت نبی دیاں مانگنا اکھ کھلی نہ ابو الخنوق دی ویکھے سامنے گرجے دا پادری کھڑے او حسین علی مقام دے لباں وال ویکھی جا رہا کہنے لگا کون ہے ابو الخنوق کہنے لگا جا بابا اے حکومت دا باغی ہے معاذ اللہ تے پادری کہہ لگا جی میں وہ قرآن پہ پڑھ دا تے جی میں دے چہرے تے نور ہے نا اے میں نو باغی نہیں لگ دا اے میں نو مسجد نبی دا کوئی نمازی پہ لگ دا ہے کہہ لگا سچی دا سکاؤنے ابو الخنوق کہہ لگا کسے نو دسینا اے ساڑھے نبی دا دوترا حسین ہے انہیں آکھیا لعنت تو ہاڑے تے انہیں آکھیا اسی عیسائیاں ساڑھے کل حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کر دے سننا اس گدے دا ایک پیر دا کھورے اس کھور نو اساں جڑے مقام تے رکھے نا وہ مقام دا نام ہے کنیسۃ الحافر ایک کنیسہ گرجا ہے کلیسہ کہہ لو کنیسہ کہہ لو گرجا کہہ لو معبد کہہ لو عبادت خانہ کہہ لو کہندا اسی ہر سال اتھے انج زیارت کرن جانے جو میں تسی کعبے دی زیارت کرن جاندے ہو وہ کہندا ظالماں اسی تے عیسیٰ دے گدے دے کھردہ دب کریے کڈے لانتی ہو تسا اپنے نبی دے دوترے دا یدب نہیں کیتا کہنے لگا میرے کو جو لینے لے لے ایک رات حسین دا سر منو دے دے انہیں آکھا منو ساری دولت دے دے کہنے لگا میں آج تک 10,000 ایک روایت 80,000 دیرم جوڑ کے رکھے وہ سارے تیرے بس آج دی رات حسین دا سر منو دے دے انہوں خیال آیا کہ اساں تے دولت دی خاطر حسین شہید کر دیتے تے جے 80,000 درہم یا 10,000 درہم ایک رات دے مل جامع تے ہور کی چاہی دے انہیں امام حسین دا سر دیتا وہ پادری سارے اقدس لے کے اپنے گرجا گھر دے اندر گیا اپنے سارے گھر والے نو کٹھا کر لیا امام حسین دیا زلفاں چو کربلا دی ریت صاف کی تھی چہرہ انور دھویا خون صاف کر کے نا انہیں تھال امام حسین دا سر رکھ کے سامنے تے آپ دوزانو ہو کے سارے گھر والے بیٹھ گئے ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے وہ سنو دے رہے صبح ہوئی تو انہیں دروازہ کھڑکایا ابو الخنوق کہنے لگا سودا ختم ہو گیا رات مک گئی سار واپس کرو انہیں 10,000 یا 80,000 درہم بھی دیتے نال امام حسین دا سر بھی دیتا تے نال نبی دا کلمہ بھی پیا پڑھی جاوے انہیں آکھیا تو نبی دا کلمہ کیوں پڑھے آئے انہیں آکھیا ظالمہ تو ساں کلمہ پڑھ کے سیر اتارے آئے اساں لتھا سیر تے کولو قرآن سن کے کلمہ پڑھ لے انہیں آکھیا تو تے ہو رہے کدے کولو پڑھیا پر منو راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا ہے آپ پڑھا کے گیا اگلے جنگل چاہے نا میں ہن اختصار نہ لرز کراں خولی یزید دا فوجی سی بہت ظالم بعد نے لکھا شمر بعد نے خولی دے متعلق واقعہ لکھا ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے قریب ہی میرا گاؤں ہے
اگر اجازت دے تھے آج رات میں اپنے گھر نہ گزار کے آما بڑے دن گزر کے میں بچیاں نو ملیا نہیں ابن سعد کہنے لگا کہ کدھر بغاوت نہ ہو جاتے سر حسین دا سر بھی نال لے جا حفاظت رہے گی خولی ادھی رات ویلے گھر پہنچا تو دی بیوی بچے ستے انہیں سر حسین نو لے کے نا تے تندور دا ڈھکن اٹھا کے تندور دے وچ رکھ دیتا آپ جا کے لیٹ گیا سو گیا وہ دی بیوی بڑی نیک عورت سی اٹھی انہیں دیکھا کہ تندور دے وچوں سراخ دے وچوں آگ دے شعلے پہ نکل دے وہ تہجد پڑھن اٹھی انہیں خیال کیتا کہ میں تے تندور بجھا کے ستی سا اے آگ کیوں انہیں آ کے ڈھکن اٹھایا تے دیکھا آگ نہیں اے حسین دے متھے دا نور ہے انہیں تندور دے اندر دیکھیا کہ بکری دنیا آباد ہے تندور دے اندر سیدہ زہرا اپنے پتر دا ماتھا چم کے رو رہی ہوں حضرت بی بی مریم آئیاں بی بی سارا آئیاں بی بی خدیجہ آئیاں حضرت بی بی خدیجہ الکبریٰ بھی رو رہی ہوں اس ظالم دی بی بی نہیں تیرے ویلے اے منظر ویکھے آؤ اپنے شوہر دے جا کے منہ تے تھپڑ مارے آؤ ہڑبڑا کے اٹھے آؤ کہنے لگی وے ظالمہ کتھوں آئے کہنے لگا میں نو لیٹن دے میں بڑے دنہ دے تھکے آیا آؤ کہنے لگی وے ظالمہ او بے خجڑا ظلم کر کے آیا کبھی دی بیٹی پہ رو دی آؤ او بے خمل خدیجہ پہ رو دی آنی کہنے لگا تینوں کی پتہ ہے بے کون ہے کہنے لگی وے ظالمہ میں جاننی ہے کون ہے کہنے لگا تو کی میں جاننی ہے کہنے لگی پچھلے سال حج کرنا مکے گئی ساؤ میں دیکھیا لوگ حجر اسود پہ چوم دینے اچانک ایک سونی شکل والا کعبے سے آیا ہوں لوگ حجر اسود چھڑ کے دے قدم پہ چوم دینے میں پوچھا لوگوں اے کون ہے لوگاں کیا بی بی تینوں نہیں پتا حجر اسود نو تے نبی چند وار چومے ہیں یہ حسین ہے جنہوں نبی نے 8 سال چومے اور بی بی کہنے لگی جاوے ظالمہ دولت واسطے نبی دا پتر ہی ذبح کر دیتا ہے کہنے لگی حسین دی قدر پوچھنی ہے تے جا مکے تے مدینے پوچھ کے آوے لانتی یا اے دا سر دولت لی اتارے تو کدے حسین دا وال کٹ کے مدینے لے جاندہ نا تے مدینے والے تے دولت چا تول دینا سی حسین دی قدر جا کے مکے مدینے پوچھ کہہ لگی جا جو بعد میرا تیرا رشتہ کونی بی بی دروازے بل ٹور پئی خولی کہہ لگا کتھے چلی اپنے بچیاں دا خیال کر مڑ کے کہہ لگی تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی کراں اور بیوی چھوڑ کے اپنے شوہر نے چلی گئی کہہ لگی میں قیامت نظارہ نو منہ کیڑا وہ کھاواں نوجوانوں کتابہ چ لکھیا اس دن تو بعد اس عورت نو کسے ویکھیا ہی نہیں پتہ نہیں انہیں کربلا دے بعد کیڑے جنگل چ جا کے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے زندگی گزار دیتی گرامی قدر حضرات خولی دی نہ دنیا رہی تھے نہ دین رہی دنیا بھی اجڑ گئی آئیے میں ہن بات ختم کر دے وہاں پڑھنا ہے بڑی طویل یزید دے دربار چ پہنچے نا تے امام حسین دا سر یزید دے سامنے تھالے چ پیش کیتا گیا یزید نے ہاتھ اس ویلے چھڑی سی انہیں چھڑی حضرت امام حسین دے لباں تے زور نہ ماری حضور دے ایک صحابی حضرت ابو برزہ رضی اللہ تعالیٰ عنہ اسلمی قبیلے دے اسلم قبیلے دے بیٹھ تڑپ گئے فرما دے نام آرے ظالمہ انہا ہوٹن میں نبی نے چم دے آنے کی یزید کہہ لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دینے آپ نے فرمایا ظالمان صحابی دا ادب کرنے تے او دا کردہ ہی نہیں جڑا نبی دے موڑیا تے کھڑ کے جوان ہوئے یزید دے دربار چے ڈھول پہ واجدے شادیانے پہ واجدے چھوٹی فتح دے امام زین العابدین آئے نال سید سکینہ اور تک پردے چے قیدن بن کے آئیں یزید کہہ لگا نوجوان کون ہے لوگا آکھیا اے حسین دا پتر ہے تے علی دا پتر ہے ادھا نام علی اصل علی زین العابدین ہے کہنے لگا اے علی اوسط ہے انہوں زین العابدین کہندے نے انہوں سجاد بھی کہندے نے یزید کہہ لگا ایک ہی میں بچ گئے سیدہ سکینہ وال ویکھ کے کہہ لگا بچی کون ہے سیدہ چپ کہہ لگا بچی بول کون ہے سکینہ چپ انہیں جھڑک مار کے ڈانٹ کے بچی بول دی کیوں امام زین العابدین تڑپ کے فرما دے ظالمہ کیویں بولے او دے گلے دی رسی ڈھیلی کریں گا تے بولے گی او کیویں بولے او دے گلے چ رسی ڈھیلی کر نوجوانوں امام زین العابدین ول ویکھ کے تے یزید کہہ لگا ویکھ تیرا ابا ہار گیا تے میں جت گیا فرما کیویں کہہ لگا او دا سل کھا لے تے میں تخت تے بیٹھا امام زین العابدین تے چپ رہے ادھروں اذان دی آواز آئی فرما دے اذان دین والے تینوں محمد دی قسم تے چپ کر جا او چپ کیتا تے یزید نو فرما دے اذان تے تیرے نانے دا نام کہ میرے نانے دا نام
یزید کہنے لگا نانا تے تو آڈا ہی ہے. آپ نے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئی. کہنے لگا کیویں؟ فرمایا میرا ابو کو تیرے تخت نہیں لڑیا ہے, اس ظالمہ تیرا تخت کل مٹ جانا ہے, میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے وے. فرماؤ تیرے تخت دا کی کرے جڑا محمد دے موڑیاں تے کھیڑدا ہوئے. تے آپ نے کہنے لگا اے تیرا ابا لڑیا کیوں؟ فرمایا تو چاہندا سا ساڈے نانے دی اذان بند ہو جائے, میرا ابو چاہندا سی نانے دی اذان ہوندی رہے. فرمایا تیرے ڈھول تے شادیاں نے شام ویلے بند ہو جانے نہیں, ساڈیاں نانے دیاں اذاناں اج بھی ہو رہیاں, کل بھی ہونیاں, پرسوں بھی ہونیاں, تے قیامت تک ہون گیاں. تے جد تک مسجد دے مینار وچوں ساڈے نانے دی اذان دی آواز آوندی رہے گی, تو ہاریا ہی رہے گا تے حسین جتیا ہی رہے گا. کیونکہ ہار دے اونے جنہ دا مقصد ہار جائے, جت دے اونے جنہ دا مقصد جت جائے. نوجوانوں, امام زین العابدین پھر یزید دے دربار کے قافلہ لے کے مدینے پہنچے. پتہ نہیں پھر آخر نانے نو کیویں کربلا دا واقعہ سنایا تے مدینے والے تے کی بیتی. یہ پھر کدے عرض کراں گا. اونج یزید کینسر ہو گیا انہوں, کینسر دا پھوڑا نکلیا. یزید کلے کمرے دے اندر رہندا سی, اتنی بدبو دے جسم چوں آندی سی کہ دے پتر بھی دے قریب نہیں سن آندے. چیخاں مار کے روزانہ روندا سی. آخر رو رو کے چیخاں مار کے تڑپ تڑپ کے اس کمرے چ نے جان اپنی گرامی قدر حضرات ہلاک کر لئی. یزید کینسر دے پھوڑے دے نال انتہائی تکلیف نہ مریا. ابن زیادہ اے حال ہویا کہ جدوں مختار سقفی نے ایدہ سر اتاریا تے ویکھن والے کہندے نے اساں ویکھیا ایک سپ ابن زیاد دے نک وچوں گزردا سی تے منہ چوں نکلدا سی, منہ چوں جاندا سی, نک رستے نکلدا سی. انہاں نو جلا کے ساڑ کے تے انہاں نو بالکل خاک کر دیتا گیا. تے دنیا نو دسیا گیا کہ دنیا والیو, امام حسین دے کربلا دے 6 سال دے بعد کربلا دے سارے جتنے یزیدی سن سارے قتل کر دیتے گئے, ساڑ دیتے گئے. کیونکہ جڑا حسین دا نانا بنے او دے دنیا تے بھی آگی انہوں ساڑ دیئے تے قیامت نو بھی آگی انہوں ساڑے گی.